جنہ جنہ میرے بھائیاں نو اپنی ماں دیاں لوریاں یاد نے او ایک جملہ میرے نال مل کے بول دے ون میں پورے جیٹی روڈ تے دعاواں دیندا جاواں گا کہ تار دیندیاں نے دعاواں ماں دیاں او عظمتاں کی سناواں ماں دیاں مل کے بولو تار دیندیاں نے دعاواں ماں دیاں مل کے تار دیندیاں نے دعاواں ماں دیاں او پت جب تلک گھر نہیں آمدا رہن بوئے تے نگاواں ماں دیاں سیاں نال میاں محمد آپ فرماتے ہیں سیاں نال میں کھیڑن گئیاں تے ٹوٹ گئیاں میریاں ونگاں او ماں دیتے ہور چڑھانی اے باپ کلوں کیویں منگاں میرے بھائیو ماں دی خدمت کرنا ادنال رب بھی راضی ہے مدینے والا نبی بھی راضی ہے گرامی قدر سامعین اس وستی میاں صاحب کہنے نے ماں ورگا غم خار نہ کوئی تے جانے کون حقیقت ماں دی ہر ایک شے بازاروں لبنی پر نہیں ملدی شفقت ماں دی علماء کرام نے حضرت با یزید واقعہ بیان فرمایا ہے علماء کہندے نے یزید بننا سوکھا ہے با یزید بننا اوکھا ہے 5 یا 6 سال مرے سردیاں دی ٹھنڈی تے لمبی رات ماں دے قریب آرام پہ کر دے نے راتی ماں دی کھلی کہندی ہے میرے بچیا میں نو پانی چاہیندہ ہے جسم سردی نال پیا کمدہ باہر جان تے دل نہیں کرنا لیکن تابدار بچے نو اپنی ماں دیاں دعاواں یاد سن باہر گئے مشکیزہ الٹایا پانی دا پیالہ بھرے آتے لے کے آئے ماں دی اکھ لگ گئی میرے بھائیو با یزید نے ماں نو جگایا نہیں بیت بھی نہ ہو جائے پوری رات پانی دا بھریا پیالہ لے کے تے پیرا والے پاسے انتظار پہ کر دینے سردی نال علماء نے لکھے پانی برف بن گیا صبح مؤذن دی آواز ماں دے کنہ تے آئی ماں کہندی او میرے بچیا میں پانی منگیا سی با یزید کہندے نے اماں حاضر ہے ماں کہندی ہے بچیا اے کتنی دیر ہوئی ہے پانی لے کے کھڑے ہو با یزید کہندے نے اماں گھڑی نہیں اندازہ نہیں تساں ایک واری میرے کو پانی منگیا میں لے کے آیا تو اڈی اکھ لگ گئی جگایا نہیں آلو پانی اوے ماں نے پیالے تو ہاتھ ہٹا کے آسمان وال اٹھائے تے رو کے کہندی ہے مدینے دے تاجدار دے مولا میں اپنے بچے تے راضی ہاں تمہیں راضی ہو جاؤ با یزید کہندے نے او لوگو حالے ماں دے ہاتھ چہرے تے واپس نہیں سنائے میرے تے کرم ہو گیا سی میرے قدم فرش تے سن نظرہ عرش برین تے سن ماں ورگا گھر چھاواں پونٹا کہ کدرے نظری نیاوے جس تو چھاں ادھاری لے کے اے جنت ربیں بناوے میرے
میرے بھائیو ماواں دا کلیجہ میرے اللہ نے اوپرا کلیجہ بنایا ہے ماں راتی پاسا بھی پرتے نا تے بچے وستی دعا منگ دیئے او میرے پترا جتھے پیر ہووی اتھے خیر ہووی راتی 2 بجے آؤ 3 بجے آؤ بیل بجاؤ بوا کھڑکاؤ بیوی تے بہنا تے دھیاں ستیاں پیاں ہونگیاں او میرے بھائیو سب تو پہلے گھر دی حویلی وچوں کوئی نہیں بولے گا ماں بولے گی میرے چنا جتھے پیروں وی اتھے خیروں میریٹ تے سرینا ہوٹل دے اندر اسلام آباد دے کھانے کھا کے تے خوش ہونے نے تے بڑیاں بڑیاں فوڈ سٹریٹاں جانے نے میں پاکستان تو علاوہ 6-7 ملکاں دا سفر کیتا ہے تے طرح طرح دے کھانیاں دا سواد لے آئے لیکن میں قسم چاہ کے پیا کہنا اوے دنیا دے کھانیاں دے اندر اتنا مزہ نہیں جاندہ جتنا ماں دے پہلو دے اندر بے کے کچی چلے تے ماں دے ہتھاں دی پکی وئی خشک روٹی کھان دا مزہ آندا پھر سارے بولو نا تار دیندیاں نے دعاواں ماں دیاں گنگے بندیاں نو چھٹیے تے ڈوریاں نو بھی چھٹیے تے جنہاں نو اللہ نے زبان عطا فرمائیاں نے تار دیندیاں نے اور رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آیاں وفا ماندیاں